الحمد لله الذي يحب الصادقين ويجل عن الكاذبين. سبحان الله. والصلاة والسلام على سيد الرسل وخاتم النبيين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه أولي الصدق واليقين. سبحان الله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم. سبحان الله. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين الرؤوف الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سبحان الله. جن اللہ تعالیٰ نے سنیا والی زبان عطا فرمائی ہے ان دعوت اونچی آواز دے نال ذوق و شوق نال محبت دے نال درود و سلام دا نظرانہ پیش فرما. والصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین وعلى آلك وأصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين. حمد و ثنا درود ختم الانبیاء له التحیۃ والثناء. بعد دعا ہے حق تعالی جل مجدہ الکریم مولا اج دی اس مبارک روحانی محفل نو اپنی رحمت دی بارگاہ وچ شرف قبول عطا فرمائے. آمین. تمام بانیان محفل و معاونین کار نو دنیا آخرت دیاں برکتاں اور سعادتاں دے نال بہرور فرمائے. آمین. تمام حاضرین و سامعین نو اللہ جل شانہ صدقہ محبوب کریم علیہ تحیت و تسلیم دا زندگی کامل اسلام والی موت کامل ایمان والی عطا فرمائے. آمین. اس وقت جناب دے سامنے جس موضوع نو پیش کرنے دا ارادہ ہے اس دا عنوان ہے غلامی رسول کا حق کیسے ادا ہوتا ہے. سبحان اللہ. گلے دی تکلیف نال اندر سوزش آئی ہے لیکن انشاءاللہ الرحمن جتنا اللہ تبارک و تعالی نو منظور ہوئے گا جناب نو اے گل سمجھاؤن دی پوری کوشش کراں گا. یاد رکھو پرانے دور دے وچ لونڈیاں غلاماں والا ایک سلسلہ چلدا ہوندا سی. او دے وچ لونڈی تے غلام دے احکام اے ہوندے سن کہ جس غلام یا جس لونڈی نو کوئی خرید لیندا سی
اس غلام دی جان او دی اپنی نہیں سی رہندی بلکہ او دے آقا تے او دے مالک دی ہو جاندی سی. آقا تے مالک دی مرضی ہے او جان سکھ چ رکھے یا دکھ چ رکھے، لیکن او اپنی جان نہیں سی سمجھدا. اچھا غلام اوہی ہوندا سی، دوسرے نو سرکش غلام کہندے سن، اوندا منڈی وچ مل کوئی نہیں سی پیندا. جڑا جان اپنی سمجھدا سی تے اپنے آقا دی ملک نہیں سی سمجھدا تے نسدا سی بھجدا سی، انج دے غلام نو سرکش سمجھدے سن تے او دا نہ کوئی منڈی تے مل پیندا سی نہ کوئی خریدار لبدا سی. مل اس دا ہی پیندا سی جڑا اپنی جان اپنے آقا تے اپنے مالک دی سمجھدا سی. سبحان اللہ. پھر اس غلام دے کول جو کچھ مال متاع ملک ہوندا ہے، شریعت دا بھی ایہو ہی حکم ہے کہ او مال اس دا ذاتی نہیں، او اس دے آقا دا ہے جس اس نو خرید لیا ہے. توجہ ہے نا جناب دی؟ سبحان اللہ. یاد رکھو مینوں انج دی عادت نہیں کہ میں جناب نو بغیر سمجھایا ہی بس دو قصے کو دو چار شعر سناواں، پیسے نال جیباں بھراں تے ہو جاواں. اللہ تعالی دی رحمت تے فضل دے نال سانو دنیا نش نش کے آوندی، اساں ٹھڈے مار کے پیچھے کر دینے ہاں. سانو دنیا دی حاجت نہیں ہے. ہاں اگر کچھ ہے تے وہ اللہ رسول تے دے دین دی خدمت دی حاجت ہے، وہ اساں پوری کرنے ہاں پہ. لہذا جناب نو تمہید تے ابتدا او سمجھنی پینی ہے، پورا موضوع تاں سمجھ آوے گا، ورنہ کنا دا چسکا تے سر تے شاید لب جاسی، شعر بھی لب جاسن، لیکن حقیقت تے معنی او نہیں لبنے. سبحان اللہ. ہاں جی. غلام دے واسطے شرع شریف دے وچ بھی تے پہلوں تو ہی اے نظام چلیا ہوندا سی کہ جڑا او دا مال ملک ہوندا سی نا او دا نہیں سی ہوندا، او دے آقا دا ہوندا سی. او دے آقا دا جتھے دل کردا سی او اوتھے خرچ کر دیندا سی، اپنی مرضی نال خرچ کر لیندا سی. اگر او کہہ دیندا سی کہ غلام آ اس نو فلانی تھاں تے خرچ کر دے، او اوتھے خرچ کرنا او دی مجبوری بن جاندا سی. کیونکہ آقا دا حکم آیا ہے. اچھا تے وفادار غلام جڑا ہے او انج ہی کردا سی. تے تیسرے نمبر تے غلام ہووے یا لونڈی ہووے، اس دی اولاد او بھی او دے آقا دے ماتحت ہوندی ہے، او دے آقا دی فرما بردار ہوندی ہے، آقا دی تابعدار ہوندی ہے. جس غلام تے لونڈی دے بال بچے اپنے آقا دے تابعدار نہ ہون، انہوں بھی نا فرمان تے سرکش آکھیا جاندہ ہے، اور آکھیا جاندہ ہے کہ تو آدھے بالاں دی تربیت نہیں کیتی جو آقا دے وفادار بن دے. لہذا انہاں بالاں تو بھی آقا ہاتھ ہٹا لیندہ ہے، کہندہ ہے سرکش نے، اے ذلیل نے، انہاں نال میرا کوئی تعلق نہیں. یہ تین چیزاں بنیادی طور تے غلام دیاں اپنیاں نہیں ہوندیاں. یہ تین چیزاں او دے آقا تے او دے مالک دیاں ہوندیاں نے. سبحان اللہ. کیڑیاں؟ نمبر 1 جان، نمبر 2 مال تے نمبر 3 اولاد. یہ تین چیزاں سابقہ دور دے غلامی والے، غلامی لونڈیاں غلام بناؤن والے دور دا اے ہوئی قانون تے اے ہوئی اصول چلدا سی. تے شریعت مطہرہ دے وچ کچھ کمی بیشی دے نال، یعنی رسول کریم نے اصلاح فرمائی شریعت دے نال، تے پھر انہاں قوانین نو انج ہی جاری فرمایا گیا. لہذا اے ہوئی قوانین لونڈیاں دے تے غلاماں دے، اگر اج بھی لونڈی غلام دا دور ہوئے تے اے ہوئی قانون شریعت مطہرہ انہاں تے نافذ کرے گی. ہن غلام دو قسم دے ہوندے نے. میں اشارتاً پہلوں کیتا ہے، میں تھوڑی جی وضاحت کر دینا.
ایک او جڑے مالک دے وفادار تے تابعدار غلام نے جنہاں دا بازار وچ مول اس لے جدوں وکدے سن تے او وفا شعاری تے تابعداری ویکھ کے خرید دے سن تے جدوں خرید دے سن تے اس وقت انہاں دا مول پیندا سی جڑے غلام تے لونڈیاں تابعدار تے وفادار ہوندے سن تے جڑے سرکش ہوندے سن انہاں دیاں شکلاں ویکھ تے اگلے سیان لیندے سن انہاں دا نہ مول پیندا سی نہ کوئی خریدار بندا سی جے کوئی خرید بھی لیندا سی تے سوائے گھاٹے دے سودے دے انہوں حاصل وضاحت آستے میں ایک مثنوی رومی دی حکایت نال پیش کر دینا سبحان اللہ تاکہ جناب نو سمجھ آ جاوے کہ لونڈی غلام اونا دی در اصل حیثیت کی ہوندی سی اور او کیویں دے لوگ جڑے تابعدار تے وفادار ہوندے سن کیونکہ غلامی رسول سمجھونی ہے جتنی دیر تک غلامی سمجھ نہ آئی انی دیر حضور دی غلامی سمجھ آونی سبحان اللہ سابقہ ادوار دے وچ ایک بادشاہ گزریا ہے حاکم اسلامی جس نے ہندوستان دے وچ بت شکنی دا شہرہ حاصل کیتا او دا نام ہے سلطان محمود غزنوی رضی اللہ تعالی عنہ اے مرد مجاہد اس نو غلام خریدن دا بڑا شوق سی ایک دیار منڈی تے آیا ہے جے میں اس وقت جانوراں دی منڈی لگ دی ہے نا اس وقت انج غلاماں دی منڈی لگ دی سی تے کافر لوگ یاد رکھو مسلمان نو اپنا بچہ بیٹی بیٹا بیچن دی نہ اجازت شریعت دین دیئے تے نہ ہی اس نو اے حق حاصل ہے صرف کافر لوگ او کی کر دے سن او آدھے روٹی پانی پورا کرنا آستے آدھیاں بیٹیاں تے آدھے بیٹیاں نو بیچ دین دے سن دور انج دا سی غذاواں تھوڑیاں سن انتظامات گھٹ ہوندے سن لہذا فصلہ کم ہوندیاں سن اس وقت لوگ انج گزارا کردے سن کافر لوگ انہاں اپنیاں بیٹیاں اپنے بیٹے بیچ دینے تے بیچ کے انہاں نے اپنے آپ نو اپنے باقی بالا نو پال لینا اس طرح دی صورتحال چل دی سی ہون محمود غزنوی ایک دیار غلام خریدن آستے آیا ہے تے منڈی دے وچ 400 غلام او موجود ہے سبحان اللہ سارے تو پہلوں سونے سونے صحت مند سارے چگدا گیا آخر تے تھوڑے جا رہ گئے انہاں دیاں بھی کچھ صفات ویکھیاں تے ویکھ کے انہاں نو بھی خرید لیا 399 غلام خرید لے ایک غلام رہ گیا وہ غلام بیچارہ بیمار سی کمزور سی برے حال سن انج لگدا سی بھی کوئی جھاٹے کے ادھا ہے لہذا ایجے حال اچ او غلام منڈی اچ لیٹیا پیا بھیڑے حال اچ بانکے دیاڑے پریشان آدمی اس جیسے ویکھیا نا تے ہن او جڑی خریدن والی صلاحیت سی عقل سی او کہن لگی محمود چھڈ پرائیں دے تے پیسے دے تے ضائع ہی کرنے نہیں جیسے ٹرن لگے نے نا 2-4 قدم ٹرے نے تے اندروں دل آواز دیتی محمود کیویں اوکھے حال پیا بیچارہ تے ایدا آقا پتہ نہیں نو پھر کھچ کے کتھے لے جاسی کی تکلیفاں دے سی چل انہاں نو خریدا ہی اپنی خواہش تے ضرورت واسطے اینو خرید لے اللہ دی رضا واسطے سبحان اللہ سبحان اللہ اللہ اکبر یا رسول اللہ سلطان محمود نے واپس موڑ کے اس غلام دی قیمت دے کے پوچھتا ہے دس دے کنے لینی وہ کہنے لگیا کی ادا لینا ہے میں یہ تے ہمیں میرے گل دادا ہوئے پتہ نہیں ہون مرد ہے جھٹ نو مرد ہے کس لئے مر جاوے گا یہ تو میں نو نقصان ہی ہے سلطان جتنے دل کر دے نہیں دے دے محمود نے باقی غلامہ والی ہی قیمت ادا کر کے
اس 400ویں غلام نو اللہ دی رضا واسطے خریدیا ہے جدوں خرید کے نال دے غلاماں نو آکھیا نو آسرا سارا دے کے میرے محل وچ لے آو چند دن دی نوکری تو بعد او جیسے او غلام چند دن دے علاج معالجے تو بعد صحت مند ہویا ہے ہن خدمت دے اندر 400 غلاماں دے وچوں پہلو اے سب تو صفے اول دا غلام بنیا ہے جس نے غلاماں وچ اے سبقت لے گیا ہے بادشاہ دے اتنا قریب ہویا ہے حتیٰ کہ 2-4 دن 10 دن گزر دے گئے جویں جویں دن پیندے گئے اوویں اوویں اے غلام بادشاہ دی نظر وچ محبوب بندا گیا ہے حتیٰ کہ ایک دور آیا ہے جو اس غلام نو بادشاہ نال اتنا قرب حاصل ہویا ہے جو مولا روم فرماؤندے نے فرمایا وزیر مشیر بادشاہ دے بادشاہی دے سردار او اس غلام دی عزت تے حسد کرن لگ پے او 400واں غلام کوئی عام نہیں سی ایسے دا ہی نام ایاز اے او سلطان محمود تے او دے غلام ایاز دی گل پیا کرنا وا تقریباً شعراء وچوں کوئی ایک بھی شاعر وڈے درجے دے شعراء وچوں کوئی ایک بھی شاعر ایسا نہیں ہونا بعد والا جنہیں انہاں دوواں دا ذکر نہ کیتا ہوئے مولا روم نے تے دل کھول کے دا ذکر کیتا ہے تے روم مولا روم دے کولوں سبق لین والا قلندر اقبال اونے بھی دل کھول کے ذکر کیتا ہے قلندر اقبال ایسے ہی ایاز تے محمود دی گل کردیاں فرماؤندا ہے نہ وہ حسین میں رہی شوخیاں نہ وہ حسین میں رہی شوخیاں نہ وہ عشق میں رہی گرمیاں نہ وہ غازی نبی کی تڑپی رہی نہ وہ غازی نبی کی تڑپی رہی نہ وہ خامی ہے زلف ایاز میں ادھر ویکھن سونیا اے حسد کرن لگ پے تے انہاں حسد کردیاں طرح طرح دے بہانے لاؤنے شروع کیتے جو بادشاہ دی نظر دے اندر ایاز نو کمزور کیتا جاوے بادشاہ دی بارگاہ تو ایاز نو دور کیتا جاوے بادشاہ دے دل وچ جڑی ایاز دی محبت پیدا ہو گئی ہے اس نو کم کیتا جاوے ختم نہ ہوئے تے کم کیتا جاوے لہذا ایسی غرض نال انہوں نے ایاز دیاں کمزوریاں لبڑیاں شروع کر دیتیاں ادھر توجہ میرے ال رکھنی ہے گل بڑی معنی خیز ہے ادھر ویکھ ہن جیسے لے ایاز دیاں کمزوریاں لبھن لگ پے تے سلطان محمود غزنوی دے اس محبوب ایاز نو انہاں نے صبح تو لے کے شام تک تکنا پھر او دے پیچھے جاسوس لا دینے ایاز گھر ٹر جانا لیکن جاسوساں نے پھر بھی پہرے داری کرنی حتیٰ کہ انہاں نے ایک خاص پوائنٹ نوٹ کیتا ہے ایک خاص نقطہ انہاں نے نوٹ کیتا ہے کیڑا جو ایاز جیسے لے اپنے گھر وچوں آوندا ہے اپنے گھر وچوں آوندا ہے تے آن کے سب تو پہلو جڑا محل اس نو خاص کمرہ ملیا ہے
اس کمرے ال ٹر جاندا ہے پھر او دے وچوں نکلدا ہے بادشاہ کولے چلا جاندا ہے جیسے جاندا ہے خدمت کردا رہندا ہے پھر جیسے دوپہر دا ویلا ہوندا ہے ادھر ادھر خزانیاں دے وچ تے ہر پاسے ٹرن پھرن تو بعد ایک واراں اے دوپہر نو آوندا ہے اندروں کنڈی لا کے پھر کچھ دیر ایک کمرے وچ رہندا ہے تے پھر اے چلا جاندا ہے جدوں شام نو چھٹی لین دا ویلا ہوندا ہے اس ویلے پھر ایک واراں اپنے کمرے وچ آوندا ہے تے کمرے وچ آن کے وہ کنڈی لا کے کچھ دیر اندر رہندا ہے مشال جلا کے تے پھر اے باہر نکلدا ہے اپنے گھر لگا جاندا ہے لہذا لگدا ہے اس کمرے وچ کوئی خزانہ چھپایا اس ہونا ہے لگدا ہے جڑا سویر نو آوندا ہے اے اپنی پچھلیاں چیزاں رکھیاں نو سنبھالدا ہے تے دوپہر نو ادھر ادھر اے جڑا خزانیاں وچ لگا پھردا ہے بادشاہ دے بڑا قریب لگا پھردا ہے اے لگدا ہے اوتھوں چوری کر کے چیزاں لے آوندا ہے تے لے آن کے اپنے اس کمرے وچ محفوظ کر دیندا ہے تے پھر جدوں شام ہوندی ہے شام نو اے چکر لاوندا ہے او چیزاں لکا لکا کے روزانہ تھوڑی تھوڑی کر کے واپس اپنے گھر لے جاندا ہوے گا انج کرنے آئے جے بادشاہ دے کولو اس نو ذلیل کرونا جے پھر انج کرو بادشاہ دے اگے اے شکایت پیش کرو کہ اے بادشاہ ایاز دے کمرے دے اندر کچھ نہ کچھ گڑبڑ ضرور ہے کچھ نہ کچھ چھپیا ضرور ہے کچھ نہ کچھ ایاز نے لکایا ضرور ہے لہذا ایدی تلاشی دی اجازت دیتی جاوے او سوڑیو محمود غزنوی دے کول او دے وزیر مشیر آ گئے او کہنے لگے بادشاہ سلامتی ایاز نال سنو پتہ ہے تینو پیار بتھیرا ہے لیکن اسی ایدی ایک شکایت لے کے آئے تو مہربانی فرما سانو ایک اجازت دے دے او کہنے لگے دسو کی گل او کہنے لگے بادشاہ جڑا ایاز نو کمرہ ملیا ہے اساں چاہنے ہیں دوپہر تو بعد ایک واراں تلاشی لین دی اجازت دے دے وہ بادشاہ کہنے لگا یار میرا ایاز ناراض ہو جاوے گا او کہنے لگے بادشاہ اسی پتہ ہی نہیں لگن دینا صرف سانو جناب علی اجازت دے دیو اسی جاواں گے چپ کر کے تالا کھولن والے کو تالا کھلواواں گے تے دے کمرے دی تلاشی لے کے جو کچھ بھی ملے گا جناب دی بارگاہ وچ لے کے آ جاواں گے ادھر ویکھن سونیا بادشاہ کہنے لگیا گل غلط ہے پسند مینوں کوئی نہیں لیکن چونکہ تواڈے اندر چور وڑ گیا ہے جاؤ تلاشی لے لو اجازت مل گئی سونیا ادھر ویکھ جیسے لے جا کے انہوں نے تالا کھولن والے کاریگر نو بلایا ہے او دے کولوں چوری چابی لوا کے تالا کھلوایا ہے جیسے لے اندر داخل ہوئے سارے وزیر حیران رہ گئے ایک پرانی چٹائی ہے ایک ٹوٹی جتی ہے ایک پھٹا لباس ہے اس تو سوا ایاز دے کمرے وچ شے ہی کوئی نہیں جدوں وزیر واپس اے تین چیزاں لے کے آ گئے محمود کہنے لگیا ہوئے کمینے ہو میں تو آکھیا سی ایاز ناراض ہو جاوے گا او دے کمرے وچوں کچھ بھی نہیں ملنا لیکن اے کی کیتا جے تساں ایاز نو میرے تے ناراض کر چھڑنا ہے ادھر ویکھ سجنا آقا ہو کے مالک ہو کے تے اس نے وہ ایاز دی ناراضگی دا خیال کیتا ہے کیوں اس واسطے کہ غلام ہو کے ایاز نے غلامی دا حق ادا کیتا ہے
زندہ باد ایدر ویک سونیا صدقے جاواں ایاز دے کولوں جیسے کوئی سامان نہ ملیا بادشاہ ناراض ہویا وزیراں تے کہن لگا کی کرا چھڑیا جے بے غیر تو میں تے کرنا نہیں سچاؤں لیکن تسی کرایا ہونا یاد ناراض ہو جانا ہے ادھر ویکھ اگوں کہن لگے اے بادشاہ جو سزا دینی ہوئے ایاز سانو دے لوے لیکن ایک گل دا جواب ضرور دے وے ہر دن تین واراں اے اپنے اوس کمرے وچ کی لین جاندا ہے جدے وچ ٹوٹی چٹائی تو سوا کچھ نہیں پھٹے لباس تو سوا کچھ نہیں ٹوٹی جتی تو سوا محمود نے ایاز نو بلایا کہن لگیا ہویا ایاز اے تیرے کمرے وچوں 3 چیزاں ملیاں نے دس جدوں انہاں تو علاوہ تیرے کمرے وچ شے کوئی نہیں پھر دیاڑے چ 3 واراں اپنے کمرے وچ کی لین جانا ہے کی کرن جانا میں اگو ایاز او دیاں اکھاں وچوں اتھرو آ گئے عرض کردا ہے سونیا تو میرا آقا ہے تو میرا مالک ہے سچی گل کر دیاں گا لیکن اے راز میں نہیں سا کھولنا چاہدا جڑا اج تو کھلا دیتا ہی تیرے حکم دے اگے ہے میرا کوئی راز نہیں جدوں میں تیرا نوکر ہاں میرے راز بھی سارے تیرے ہی نے میرا مال متا میرا ملک میرے بال بچے ہر ایک شے تیری ہے سونیا جیسے لے میں جناب دی خدمت چاہیا میرے جڑے حال سن ایسے پھٹے لباس چاہیا سا ایسے ٹوٹی ہوئی جتی چاہیا سا اے چٹائی سون واسطے استعمال کردا سا لہذا اے ٹوٹی ہوئی چٹائی پھٹا ہویا لباس تے ٹوٹی ہوئی جتی اے 3 ہی چیزاں میرے کول سن جدوں تیری بارگاہ وچ آیا تیریاں نوازشات دے نال میری شادی بھی ہو گئی میرے بچے بھی ہو گئے میرا گھر بار مکان بھی بن گیا میں اعلیٰ عہدیاں دے اوتے بھی بیٹھ گیا ہاں اعلیٰ مشورے بھی دے لینا ہاں تیری نگاہ کرم دے نال میں تیرے قریب ہو گیا ہاں او سونیا اور میرا جان دا کوئی مقصد نہیں جیسے میں رات گھر اپنے بیوی بچیاں وچ گزار کے آنا تے اس وقت جسم دے اوتے ایک خاص قسم دی کیفیت گھر والی ہوندی ہے گھر والی میری تابع فرمان ہے بچے میرے آنکھیں لگ دے نے لہذا انہاں اوتے حکم چلا کے میری طبیعت بدلی ہوندی ہے جیسے میں محل وچ داخل ہونا تے اس لے خیال فوراً آوندا ہے او ایاز اگے گھر دا تو سردار سے تے ہن اپنے آقا دے دروازے تے آ جائے لہذا چل میں اپنے کمرے وچ جانا کنڈی لا کے اپنے اس جڑا کھونٹی نال ٹنگیا میرا پھٹا پرانا سوٹ سی تھلے ٹوٹی ہوئی پئی ہوئی جتی سی نال چٹائی سی اینو ویکھ کے اپنے گریبان تو پھڑ لیندا سا تے اپنے آپ نو کہندا سا اوے یار تیری اوقات اس تو زیادہ کوئی نہیں تینوں جو کچھ بھی ملیا تیرے مالک دی وجہ تو ملیا ہے تیرے آقا دی وجہ تو ملیا او ایاز سوا خبردار یاد رکھ لے تو کسے بھی شے دا مالک نہیں وہ تو تے او ہوئی ہے او کدی تینوں رول دے نو کوئی نہیں سی پوچھدا تینوں تے رب دی رضا واسطے مالک نے خرید کے لیاوندا سی تیری تے جان دا مول کوئی نہیں سی لاوندا او
تیری اوقات صرف اے ہوئی سی خبردار متا اپنا مڈھ بھول جاوے متا اپنی اوقات بھول جاوے متا اپنی اصلیت بھول جاوے متا اپنی حیثیت بھول جاوے اپنے آقا دے سامنے آکڑی نہ اپنے آقا دے سامنے ناز نخرا نہ کری اپنے آقا دی خدمت دے وچ اپنا تن اپنا من اپنی جان اپنا دھن اپنی اولاد ہر ایک شے نوں اپنے آقا دا خدمت گزار بنا کے او دے نال وفا کر تے جس لے سونیا میں تواڈی بارگاہ وچ سویر نکلدا ساں کمرے وچوں تواڈے کولے آ جاندا ساں تواڈے کول ادھر ادھر کدی محل دے اوتے کدی تخت دے اوتے کدی اعلی تھاواں دے اوتے کدی باغات دے وچ پھردا ساں پھر دوپہر نوں پھر میرا نفس بدلن لگ جاندا سی میں پھر کمرے چ ٹر جاندا ساں خبردار اپنی اوقات یاد کر لے تے جس لے شام ہونی نفس پھر آکڑے آوندا سی میں شام نو بھی اج جا کے اپنی اوقات یاد کردا ساں سونیا اس طرح دا غلام میں تے اپنی اوقات نو یاد رکھنا وا ادی اصلیت کدی بھولیا نہیں توجہ ہے کہ نہیں یار حالے تائیں میں صرف آقا تے غلام دی گل سناوندا پیا اج دیاں نبی دے غلاماں والے پاسے میں آونا ہے حالے تمہید ہی پہ چل دی ہے لیکن جے تمہید بھی سمجھ نہ آوے تو چشکا نہ دے وے تے بھائی میریاں گلاں مینوں واپس کر دیا جے اے کیڑا کھٹے مالٹے کسے لینے کوئی نہیں ہے اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال اے او اللہ رسول دا سچا تے ستھرا تے کھرا دین ہے تے کھریاں دین دیاں گلاں نے جنہ دی خاطر حضرت بلال ورگیاں جانا قربان ہوئیاں حضرت خبیب ورگیاں جانا قربان ہوئے نبی سرور دے یار تے اصحاب نے جس دین تو قربانیاں دیتیاں نے یہ اسے دین دیاں ستھریاں تے سچیاں گلاں نے جڑیاں جناب نو سمجھاون دیاں لہذا ایتھے تے مومن بندے دی جان بھی قربان ہوندی ادھر ویکھ سونیا اس نے غلامی کس طرح نال کیتی ہے ایک ہوندا ہے ادھر ویکھو اگلے بندے نو اپنا نوکر غلام بنا لینا تے او دے کولوں جبرن کم لینا تے جسے مالک دی اکھ ادھر ہوئی نہیں تے پچھوں اج میں اج کل میرے توجہ کریا جے اج کل تانوں پتہ ہے محنت مزدوری کرن لوگ مزدور جاندے نے لیکن اگوں جسے مالک دی اکھ تو تھوڑا جہا اولے ہویا تے نال ہی پیر مٹھے ہو گئے نال ہی کم مٹھا ہو گیا نال ہی جناب جڑا ہے وہ دا پیچ کھیڈن لگ پیا اس طرح دی صورتحال بن جاندی ہے او سجنا ادھر ویکھ انج دا غلام نہیں او غلام او ہوندا ہے جڑا خوشی دے نال خود خدمت کرن دے جذبیاں نال آوے ادھر ویکھ یہ صحیح ایاز دے حسد دی وجہ تو لوگوں نے اعتراض کیتا وزیراں نے اعتراض کیتا اے بادشاہ سی بھی تیرے نال پیار کرنے لیکن ایاز نو تو اتنا قریب کر چھڑیا جتھے کسے وزیر کسے مشیر کسے دی تھاں نہیں اتنا ایک غلام نو اپنے قریب کر چھڑیا محمود فرمایا میرے نال جڑا جنہ پیار کردا ہے میں اتنا ہی اس دے نال پیار کرنا وا اے کوئی نوی گل نہیں کوئی انوکھی گل نہیں میں تہاڈا امتحان لے لینا جڑا کھڑا اترے اس نو اپنے قریب کر لواں گا ادھر ویکھ سجنا محمود نے اے پاک و ہند دا علاقہ اس علاقے بار بار حملے کردا سی تے کئی علاقے دے اوتے حکومتاں جڑ گئیاں سن اس علاقے دے وچوں خربوزے اس علاقے دے نال خصوصیت رکھ دے نے خربوزے لے نال کوڑ تمے تانوں پتہ ہے رنگ انہاں دا اکو ہی جنہ ہوندا ہے تے چھوٹا خربوزہ ہوے تے بڑا تما ہوے انہاں دا سائز بھی تقریباً برابر بن جاندا ہے ادھر ویکھ سجنا محمود نے ٹیبل دے اوتے لوا دتے
میز سجائی کھانے دا دسترخوان لوایا تے لوا کے او دے اوتے اپنے سارے وزیراں مشیراں تے اپنے سارے حبداراں نو دعوت دے چھڈی تے دعوت دے کے سارے دے اگے دو دو تین تین خربوزے تے ایک ایک تما رکھ دتا ہاں وہ جس لئے ان تمے رکھے گئے کئی تے وچوں بڑے سیانے سن جڑے اس علاقے آندے جاندے رہندے سن تے نشان پکائے ہوئے سن انہاں نے نظر ماری لکیر ویکھی انہاں آکھیا اے خربوزے والی لکیر نہیں یہ حضرت تما سرکار نے توجہ ہے انہیں آدھی دنائی دے نال چکیا تے پاسے چکیتا دوسرے کوئی جنہ ویکھیا نہیں سی انہاں جیسے نیڑے کیتا خوشبو آئی ان خربوزے دی خوشبو مٹھی مٹھی سونی سونی تے کوڑ تمے دی تے خوشبو بھی دس دی ہے بھئی یہ کوڑ ہی تمہ ہے ہاں جی انہاں بھی سنگیا تے انہاں تے کئی میرے ارگے بے وقوف بھی ہے انہاں کیا بھئی جیتی دیر تائیں اور جویں تساں پنجابی چاخ دیو بھئی یہ دھاراں لے تے کھڑوسی انہاں کٹیا تے کٹ کے بس یا چکھ دے گئے تے نالی پناہ خدا دی بھیڑے حال تے بھج پہ جناب مٹھا لبو گوڑ لبو شکر لبو منہ کوڑا ہو گیا وہ بادشاہ کہ وہ تو انو خیر ہے کدھر نس دے جے بادشاہ سلامت لگ دائے کوئی لیون آلے انو غلطی لگ گئی ہے یہ خربوزیاں دے نال کوئی کوڑی کوڑی شہیں بھی ہے یہ مٹھے مٹھے دے نال نہ تھوڑا تھوڑا کوڑا بھی ہے لہذا جڑا نا یہ کوڑ تمہیں کسے لائے ہوں دے لے وہ دوسرے نال دے کہنے لگے انہیں کہا تے ویخ اسی سیانے نہیں اسی پہلو ہی چاہ کے پاتھے چ رکھے ہے اسی سیان لیا اسی سونگ کے دوسرے آکھا میں تیرے نالوں بھی بہتا سیانا میں دور پہ دی لکیر ویخ کے سیان لیا سی ہون ایک دوسرے تو اپنیاں فضیلتاں بیان کرنیاں شروع کر دیتیاں تے انج محمود نے نظر ماری نہ ایاز ال تے ایاز او دے اگے کوئی شے بھی نہ بچی پئی ہوئے تے نہ اوئی تے سوئی سوئی کیتی انہیں جناب ساری شاہی کھا پی گیا بادشاہ کہنے لگیا اوے ایاز وہ ویکھو اے وزیرو اے ایاز ال بھی کوئی کوڑ تمہ آیا ہے کہ کوئی نہیں صرف تو اڈیل نہیں آئے انہاں جیسے لے وہ سیان پو جنہ آدھا دسیا بادشاہ کیا وہ لکیراں ویختے سیانہ نہ لیا پہچان نہ چھلکیاں ویچ کوئی سارے خربوزے دے چھلکے نہیں یا تمہ بھی ہے انہیں ویکھے انہیں اکھا لے سلطان اے تمہیں دا چھلکائی اے ایاز اللہ پیاسی توجہ ہے میرے آل گال توجہ کرو پیسے آل بھانے مڈو نہ کرو ادھر ویکھو محمود کہنے لگے اچھا سونگ کے بھی کھاؤئے کیا واقعی یہ تمہ ہے اور کہنے لگے جی سلطان ہے تمہ ہے پھر کہنے لگے اچھا وہ چک کے چکھن والے بھی کھاؤ واقعی تمہ ہے انہاں کہا جی واقعی تمہ ہے وہ کہنے لگا وہ ایاز تینوں خیر دے آئے وہ جیسے لے سارے نے تھو تھو کر دیتا ہے تو پھر تو کیوں کوڑا کوڑا کھا دیو اگو سلطان نو ایاز وہ جرا غلام سی وہ جواب دیندہ ہے وہ عرض کردہ حضور وہ تو ادھے ہاتھ دے روز مٹھے کھائی دے دے جو ایک دے کوڑا دے دیتا ہے تو سٹ تو نہیں دیتا وہ اس واسطے نہیں سٹیا کہ آخر دیتا تے یارہ ہی ہے دیتا تے میرے آقا نہیں ہے دیتا تے میرے مالک نہیں ہے ہن مالک دے وے تے ایاز سٹ دے وے اے ممکن ہی نہیں وہ سونے اسی تیرے ہتھاں دیاں ظاہراں کھا جائیے تمہ کی شے اسی تے ہر وقت ایسے ہی فکر چ لگے رہے میں کو جی میرا دل پر سونا کیویں اس نو میں بھاواں ہوں وہڑے وردہ نہیں بھاوے لکھ وسیلے پاویں ہوں نام سوہری اتنا گڑ پلے میں کیویں یار مناواں ہوں
فکر ہمیشہ راسی باہو باہو فکر ہمیشہ راسی باہو میں کتے رو گیا نا مر جاواں ادھر ویکھ سجنا جیسے محمود نے ایاز دی وفاداری نو ویکھیا ہے فرمان لگیا وزیرو تسی کیویں دے تو سبقت لے سکدے جے توجہ ہے وزیراں نو اوسڑے ہوش آئی بھئی یہ تے امتحان سی بادشاہ تے جان کے تم میرے کھائے سن وہ کہنے لگے سلطان سانو پتہ ہی نہیں لگیا ایک موقع ہور دے اسی بھی آدھی محبت ثابت کرانگے بادشاہ کہنے لگا اچھا ٹھیک ہے 2-4 دن گزرے سویر نال پہلا وزیر آیا ہے بادشاہ کہنے لگا ہے او وزیر جی حضور محمود کو ایک پیالہ سی جدے نال ہیرے جواہرات جڑے سن پوری دنیا دے وچ کسے بھی بادشاہ کو لے اونج دا پیالہ نہیں سی ایڈا قیمتی ایڈا اوصاف والا مولا روم تے دے اس پیالے دی بڑیاں گلاں لکھیاں نے لیکن میں او دے اس پاسے نہیں جانا چاہندا ادھر ویکھ سجنا جیسے لے سلطان نے فرمایا ہے فرمایا او وزیر جی حضور فرمایا چک پیالہ تے توڑ دے وزیر ویکھیا بادشاہ تے بھولے لوگ ہوندے نے میں توڑ دے جھٹ تے آکھے کیوں توڑیا میں تے مر گیا تھا تے ہاتھ جوڑ تے کہن لگیا بادشاہ سلامت تساں سانو اپنی خدمت واسطے رکھیا ہے تساں سانو اپنی چیزاں دی نگرانی واسطے رکھیا ہے ہر نقصان تو بچاونا ساڈا کم ہے اساں عرض کران گے اے پیالہ نہ توڑو اے بڑا قیمتی جے اے دے نال دا کوئی دوسرا پیالہ کہنے لگا اچھا ٹھیک ہے بیٹھ دوسرا وزیر آیا ہے اس نظر ماری بادشاہ کہنے لگا پیالہ توڑ انہیں نظر ماری پیالے ال پھر پہلے وزیر ال انہوں سمجھ آ گئی جدوں انہیں نہیں توڑیا میں توڑا تے میں پھنس نہ جاواں کہنے لگا حضور بڑا قیمتی ہے میرا مشورہ ہے نہ توڑو کہنے لگا اچھا بیٹھ جا تیسرا آیا چوتھا آیا پنجواں آیا ہے آخر تے ایاد آیا ہے آخر تے ایاد آیا ہے بادشاہ کہنے لگا او ایاد جی حضور پیالہ توڑ دے ایاد نے اٹھایا ہے تھلے فرش تے ماریا ہے بن چھڑیا ہے وزیر کہنے لگے اے بے وقوفا پیالے دا نقصان کر دیتا ہی تے اگو ایاز جواب دے دے وے ظالمو تواڈی نظر پیالے تے اڑی رہ گئی بادشاہ دے حکم دی قدر نہیں جے پائی او بادشاہ دا حکم افضل ہے بادشاہ دا حکم قیمتی ہے یا پیالہ قیمتی ہے تساں جھلو پیالے تے اڑے رہ گئے میں بادشاہ دے حکم دی قدر پہچانی ہے پیالے لاکھ بادشاہ دے حکم تو قربان کیتے جا سکتے محمود کہنے لگیا او وزیرو
دیکھو اے میرا ایاز جنہوں تسی جھلا جھلا کہیں دے جے یہ کوئی نمبر لے گیا ہے کیونکہ لینا ہی ہے نشی عشق دے جھلے ہی نمبر لے گئے عشق دے جھلے ہی نمبر لے گئے عشق دے جھلے ہی نمبر لے گئے عقل مرداں ایویں عمراں گالیاں عقل مرداں ایویں عمراں گالیاں عقل مرداں ایویں عمراں ادھر ویکھو سجنا جس وزیراں نو پتہ لگیا اے تے امتحان پہ چلدا سی اسی پھر ناکام ہو گئے سارے ہاتھ بن کے کہن لگے اے محمود اے سلطان ایک آخری موقع منگنے سانو بھی اپنی محبت دا اظہار کرن دا موقع دے آخر حبدار تے اسی بھی ہے ویخ ساڑھے آبا و اجداد بھی تیرے در دی نوکری کر دے سن اسا بھی تیرے در دے نوکر ہیں ساڑھیاں اولاداں بھی اگو جوان نے جڑیاں تیرے اگے لگ کے تیری فوج چپنیاں جانا قربان پہ کر دینے او سونے کچھ تے حق افاں بھی رکھنے موقع دے دے وہ کہنے لگا اچھا ٹھیک ہے تو آخری موقع دیتا توجہ ہے مقدمہ بھی پورا ہونو آیا ہے یہ مثال جڑی مولا روم دیتی وہ بھی پوری ہونو آئی ہے پھر اسی مثال تے برابر رسول اللہ دی غلامی نو پرکھ لواں گے توجہ ہے کہ نہیں یار ادھر ایک سجنا بادشاہ نے اعلان چا کروایا کہنے لگا بلاؤ میرے حبدارانو جڑا جڑا میرا عاشق تے میرا حبدار ہے آج میں انہوں بڑا انعام دینا ہے انعام لین واسطے آ جان محل بھریا گیا تخت پہ بادشاہ بیٹھا ہے سامنے تھال موجود جدے وچ ہیرے جواہرات موجود نے جدوں سارے عاشق جڑ گئے انج مٹھ بھری ادھر چھٹا دے دیتا ہیریاں دی مٹھ بھری درمیان چھٹا دے دیتا ہیریاں دی مٹھ بھری تیسرا چھٹا دے دیتا ہے سارے عاشق ہاتھ بن کے کھڑے رہے لگتا امتحان ہے حکم دے گا تو پھر ٹرا گے ورنہ نہیں سارے کھڑے محمود غزنوی انہیں جیسے تکیا ہے سارے یاداب بجائی کھڑے ہیں انہیں اعلان چا کیتا ہے جیڑا ہیرا جدے ہاتھ آ گیا او اسے دائیے انہوں ہی دے چھڑاں گا اور جڑے آئی توفے لین واسطے سن انہاں کہا چھیتی دینے چگو جیسے نے وہ نسے وڈے وڈے وزیراں ویکھے انہاں کا نام مراد اے باہر رہن والے چیلے چمچے نوکر کرچے یہ سارے چوک کے لے جاون گے انہاں نو بھی غصہ آیا تے پھر پنجابی وچ کھیل گھوڑی کھڑماس سمجھ دیو چلو وہ نہیں سمجھ دیو تو میں ایک اور مثال چ دینا بعض بے وقوف ہوندے نے جڑے بابا فرید سرکار لگے جاندے نے اوتھے مکھانیاں دا چھٹا دے دیندے نے تے پھر تانوں پتہ ہے عاشق مکھانیاں دے او ٹٹ ٹٹ کے پیندے نے دھکے دے کے مکھانے کھو لیندے نے
یا اس قوم دی تہذیب ویکھنی ہوے تے جس ویلے لنگر ورتاون دا ٹائم ہوے اس ویلے ویکھیا کر بھائی جس ویلے کوئی تھال چاں تے ورتاون آوندا ہے تے کوئی ادھروں پھڑ کوئی ادھروں کھچ کوئی ادھروں کھچ ویندے رہندے ہو نا. ہن تو سوچ بھئی یہ 2 منٹ دا چسکا ہے کھا تے پراں ہو جانا ہے. انہاں مکھانیاں پیچھے جے انج لڑائیاں پیاں ہوندیاں نے تے تھکے تے مکی تے ایک دوسرے کولوں کھو تے کھچ مروڑ تے سوچ جتھے ہیرے چگن دی واری ہوے گی تے کی بنیا ہونا ہے. توجہ ہے کہ نہیں؟ سارے محل عاشقاں دا شور پہ گیا. جدو عاشقاں نے بڑی محنت نال ہیرے اکٹھے کر لے جس لئے سارے پر سکون ہو گئے انہاں نظر ماری ایاز ایک ہیرا بھی چگن نہیں آیا. وہ بادشاہ دے کنڈ پچھوں بادشاہ دے مگر ہاتھ بن کے کھلائے. ایک وزیر کہنے لگیا بادشاہ سلامت سارے نے چگ لینے لیکن تہاڈا خاص غلام ایاز تے رہ گیا ہے تے چگن ہی نہیں آیا. بادشاہ نے نظر ماری کہنے لگیا او ایاز کی ہو گیا ہیرے چگن کیوں نہیں جگ گیا؟ اگو ایاز جواب دے دے سونیا اے ہیرے مینوں پسند ہی نہیں لیکن وڈے عاشقاں دا امتحان بھی بڑا سخت ہو جاندا ہے. محمود کہن لگیا او ایاز انج کر تخت دے اوتے جتنے بھی ہیرے موجود نے جا تینوں اجازت ہے جدے اوتے تو ہاتھ رکھ دے گا وہ تینوں ہی دے چھڈاں گا. توجہ ہے؟ ایاز وہ کہنے لگیا اے سلطان سوچ کے جملہ بولو متا میں جڑا منگا تسی دے نہ سکو. محمود کہنے لگیا اوے ایاز تینوں میری طبیعت تے مزاج دا پتہ ہے دے دیاں گا جا میں سب دے سامنے وعدہ پیا کرنا وا میں تینوں دے دیاں گا. ایاز کہنے لگیا پھر ٹھیک ہے میں ہاتھ رکھنا وا. ایاز ٹریا تخت آیا آن کے اپنا سجا ہاتھ اٹھایا تے بادشاہ دے سر تے لے آیا. کہنے لگیا بادشاہ مینوں اے دے تو سوا کوئی بھی ہیرا پسند نہیں. صدقے جاواں جدو محمود غزنوی نے تکیا ہے کہنے لگیا ہوئے ایاز ہیرے چگ نوکر خرید غلام خرید وہ تیری خدمت کرن گے یا آزادی دا سودا کر لے تو آزاد ہو جانا ہی. وہ جھلا تو ہیرے چگن دی بجائے مینوں چگ لیا تینوں صبح شام لوٹا چاہ تے اگوں گٹرنا پینے جتیاں چاہ کے سیدھیاں رکھنیاں پینیاں نے. جیسے میں تھک کے لیٹ جانا اس نے خدمت آستے مٹھیاں بھر خدمت کرنی ساری رات ہاتھ بن کے کھڑا رہنا پینے. وہ جھلیا کیڑی شے نوں چگیا مینوں چگے گا تینوں خدمت کرنی پینی ہے. جے ہیرے چگے گا تے خدمت کرن واسطے تو ہزاراں خرید لوے گا. اگوں ایاز وہ جواب دے دے اے محمود اے میرے سلطان مینوں ہیرا دے کے ٹرکاؤ نا. اے سودا ہیرے والا اے بڑا سستا سودا ہے میں لیندا نہیں. جڑے سودے دا میں طلبگار ہاں اوہی مینوں دے. کہنے لگیا ویکھ او بے وقوفی پھیر پیا کرنا ہے
کتھوں عقل دا سودا کیتا ہی وہ جھلا ہیرا لیندے ہو سکھی رہنا سی مینوں چگ کے تے تو الٹا تنگ ہوے گا اگوں ایاد جواب دے دے او سلطان تیریاں اپنیاں مرضیاں نے میریاں اپنیاں سوچاں نے تو مینوں ایک ہیرا دے کے ٹرکاونا ہے میں تیری پوری بادشاہی لئی بیٹھا کہنے لگیا بادشاہی میری کیویں تو لے لی ہوئے وہ کہنے لگیا بادشاہ یہ دسو بھئی تخت کندہ ہے آکھے میرا یہ تاج کندہ ہے میرا اے ہیرے جواہرات تے او خزانہ کندہ ہے میرا محل کدہ ہے میرا باغات کدہ ہے میرا حکومت کی دی میری اسا کیا سوڑیا سارا کچھ تیرا ایک تو میرا تے سارا کچھ سمجھ آئیے گل دیا کوئی نہ او سونیا جڑے عاشق رسول کریم دے بن دے نے پھر دنیا دی ایریاں غیریاں نتھو خیریاں چیزاں وال توجہ نہیں کر دے ایک صرف کلام نال کہنا ایک عمل نال کر کے بھی کھانا جڑے نبی سرور دے سچے یار سن او تے اے ہوئی عقیدہ تے ایمان رکھ دے سن کہیں دے سن ہو ایک عربی دا ڈھولا مل جاوے ایک عربی دا ڈھولا مل جاوے اسی جگ دے میں ڈھولے اکی کری لے او دے عشق دا چولا ہی کافی ہے او دے عشق دا چولا ہی کافی ہے اسی جگ دے میں چولے اکی کری لے ایک عربی دا سونا مل جا ادھر دیکھو سونیا توجہ میرے اللہ خیال مولا روم نو سمجھنا تے پھر قوم نو سمجھاونا کوئی سوکھا کام نہیں ہاں مولا روم نو سمجھنا تے پھر قوم نو سمجھاونا ادھر دیکھ ہن تین آزمائشاں نے تین آزمائشاں نے کیڑیاں کیڑیاں پہلی آزمائش خربوزیاں دے نال تمے دوسری آزمائش ہیرے جواہرات دا جڑیا پیالہ تے تیسری آزمائش وہ مال دنیا دا تے ایک پاسوں مالک تے آکھا کی چکنا ہے ادھر ویکھو سجنو وہ مولا روم سرکار تشبیہ دیندے نے پے آپ فرماؤندے نے وہ جھلا وہ جے تو بننا ہے رسول اللہ دا عاشق ہو تے خبردار وہ شریعت دین وہ جڑی بعد نعمتاں وہ دتیاں نے انہاں مٹھیاں مٹھیاں نعمتاں دے نال کوڑے کوڑے اوامر تے نواہی دے احکام بھی رب تے او دے رسول نے دتے نے ہن جڑا بنیا وزیرار گا اونے کر دتا کوڑے کوڑے حکماں تو تھو تے جناب مٹھا مٹھا ہپ ہپ تے کوڑا کوڑا تھو تھو کی مطلب ہے شادی نبی دی سنت ہے لیکن بھج تے کران گے نماز رب دا فرض ہے لیکن توجہ ہے کہ کوئی نہیں کیوں شادی مٹھی مٹھی ہے ادھر تھوڑا جہا کوڑا کوڑا حکم ہے
صدقات لین دی باری آوے جی حقدار ہیں اسی پورے پورے. حکومت کوئی اتوں اعلان کر دی جاشی تے او ہو قوم لینا لا لے سی. او مرو کسے غریب کسے فقیر کسے بیچارے جڑا مستحق کہ او دے تک کپڑن دیو نا. او غریب بیچارے نو پتہ ہی بعد وچ لگ سی جس لے اگلا لے تے بھی ویلا ہو سی. ہاں جی تے جے حکم آ جاوے زکات دیو تے ہون یہ کوڑا کوڑا حکم ہے یہ تے نہیں ہونے لے 70 من کلا جھڑ گئی ہے ہن جے میں زکات دیواں تے اس زمین چوں مینوں 20 منا تو 1 من دینا پوسی 3 من ہک گیا تے اتلے 10 شیر والے او وکھرے لہذا ہن 3 من کون وچوں کڈ کے دیوے 3 من تے بابا جی اج کل 8000 دا ہے. سمجھ جائیے گل دی یہ ہن حکم ہے کوڑا کوڑا. لیکن ادھر ویکھ ہن جیڑا ہوئے گا وزیر اونا مراد نفسانیت والا او اپنے آپ نو پسند کرن والا تے اپنے آپ نو سوکھے وچ رکھن والا اونے کہنا ہے نا مولوی اے دین بڑا اوکھا ہے. او چھڈ پرا مولویاں دیاں گلاں نے آپاں کی کرنا. او میاں مولویاں دے مسئلے تے مکدے ہی نہیں. اے کر کے تے جان چھڑائے گا. اے ہے وزیر. ایتھے ہن ایاز کون ہے؟ ہائے ہائے بول ذرا جیندیاں ہو کہ سبحان اللہ. رسول اللہ دے در دے ایاز حضور دے عاشق. ادھر ویکھ کوڑے کوڑے احکام امتحان والے احکام او جڑے جان جان تے پہ جاندے سن. ادھر ویکھ دین دا سب تو بڑا تے اوکھا حکم جہاد والا ہے. تے اس جہاد والے حکم دے اوتے تاریخ دمشق الکبیر تے فتوح الشام دے حوالے نال ایک نکی جی گل سنا دینا. او سجنا نبی سرور دے یار آپ دے اصحاب فوج اسلام والی جدوں نہ شام دمشق دے علاقے اتے یلغار کیتی. عمر بن خطاب ابو بکر پاک دا دور سی غالباً نہ بلکہ عمر بن خطاب دا دور سی. عمر بن خطاب دے دور وچ امیر لشکر سپاہ سالار سیدنا ابو عبیدہ ابن الجراح رضی اللہ تعالی عنہ سرکار نو بنایا سی. تے خالد بن ولید ورگے جنگ جو ابو عبیدہ دے حکم دے تھلے لڑ دے سن. او سوڑیا انہاں نے دمشق شہر والیاں دے نال 4 چفیروں محاصرہ کیتا ہے. تے عیسائیاں نے رومیاں نے ایک چال چلی سلو دی پیشکش کی تھی. احکام اسلام دے وقتی طور تے من لے مسلماناں نے محاصرہ چکیا ہے. جدوں آسے پاسے ٹر گئے پچھوں انہاں نے اپنے قاصد دوڑائے قیصر روم ساڈی امداد واسطے فوج بھیج. 20,000 ساڈے کولے پہلے ہی فوج موجود ہے کوئی تو ساڈے ال بھیج دے. مسلمان محاصرہ کر دے نے 6 مہینے سال قلعے وچوں باہر نکلنا مشکل نہ ہو جاوے. اپنی فوج دے ہاتھ ساڈے واسطے قلعے وچ رہن دی خاطر ساڈے کھانے پینے دی اشیاء سال بھر دیاں بھیج دے. اسی انہاں مسلماناں نال جنگ کر کے انہاں نوں دوڑا نسا دیاں گے. جیسے لے ادھروں سامان آ رہا سی فوج آ رہی سی ادھروں خبر سیدنا ابو عبیدہ ابن الجراح تک پہنچ گئی. جدوں آپ سرکار تک خبر پہنچی آپ سرکار نو پتہ لگیا ہے جو دمشق والیاں نے او کیتا ہویا معاہدہ توڑ دیتا ہے. انہاں بے ایماناں نے دھوکا کیتا ہے تے اپنے طریقے دے نال او تے جنگ دی تیاری کرن لگے نے. اور اس وقت ابو عبیدہ پاک نے خالد بن ولید نو بلایا فرماؤ لگے خالدی اگر دمشق والیاں نے معاہدہ توڑ دیتا تے پیچھے جتنے بھی علاقے فتح کر چکے ہر تھان تو دھوکا ملے گا ہر تھان تو معاہدہ ٹوٹے گا. انہاں نو سزا دینا لازم ہے. خالد پاک کی فرماؤں لگے فرمایا ابو عبیدہ یار جب میری مننے نا
تے میرے نال صرف 10 بندے بھیج، میں سزا دے کے آواں گا، معاہدہ کرن والے نوں سزا دے کے آواں گا، یعنی قتل کر دیاں گا 10 بندے لے جا کے۔ فرمایا یار خالد کی پیا کرنا ہے؟ جڑی خبر ملی ہے وہ دے مطابق 20,000 قلعے وچ فوج ہے، 10,000 رومی فوج ادھروں آن ڈئی ہے، تیرے جاندیاں تک اس فوج نے قریب ہو جانا ہے، انہوں نے مل جانا ہے۔ زیادہ تو زیادہ کی ہے صبح دوپہر شام دا فرق لگے گا، بھی پہلی جنگ یہ لڑتے پے ہون گے تے پچھلے ٹائم وہ بھی نال آن کے رل جان گے، تے یہو جے موقع تے تو 10 بندیاں 10 نبی دے یاراں نوں نال لے کے جاؤں گا۔ فرمایا ابو عبیدہ تساں میرے تے اعتماد کرو، تساں میرے نال 10 بندے بھیجو، تے بھیجیا جے نبی سرور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صف اول دے یار، حضور دے سچے غلام بھیجیا جے، نویں تے جناب چھوکرے چھوکرے نہیں چاہیے، حضور دے نا تو آدھی جان قربان کرن والے غلام چاہیے نے حضور دے۔ توجہ ہے کہ نہیں؟ بلا تشبیہ و تمثیل گل پہ سناؤ نا تاکہ غلامی دا پتہ لگے۔ بولو بولو ذرا جیندے ہو کہ سبحان اللہ۔ ادھر ایک سجنا خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ سرکار چگمے 10 بندے لے اپنے غلام نو نال لے آئے۔ خالد فرماؤندے نے فرمایا او میرے غلام اج تینوں ول سکھاواں جو آدھے آقا دا سچا غلام کیویں بنیا جاندا ہے۔ 10 نبی سرور دے یار، 11ویں خالد بن ولید تے 12واں خالد بن ولید دا غلام، اے 12 بندے اپنے گھوڑے لے کے اپنے نال سامان حرب لڑائی دا جنگ دا ساز و سامان لے کے تے ٹر پے تے ٹر دے اس مقام تے آ گئے جدھروں ایک پاسوں دمشق سی، دوسرے پاسوں 2 میلاں دے فاصلے تے 10,000 فوج آن کے رات گزاری تاکہ سویر ادھر لے استقبال آستے نکلن گے، ادھر لے آدھے نال مل جاون گے، پھر 30,000 رل کے مسلمانوں نال جنگ کران گے۔ او سجنا ہن جیسے لے خالد بن ولید نے موقع ویکھیا ہے، تھاں لب لئی لک کے بیٹھ گئے۔ جدوں سویر نو دمشق وچوں فوج نکلی 20,000، انہاں دے اگے دمشق دا گورنر، دمشق دا حاکم قیصر روم دا لگدا سی، غالباً جوائی لگدا سی، قیصر دی بیٹی دے گھر سی۔ ادھر ویکھو سونیا ہن اے آیا ہے ادھر نال 20,000 فوج نکلی۔ توجہ میرے ال گل دا چسکا نہ آوے تے گل واپس کر دے آج، بول ذرا جی دیو کہ سبحان اللہ۔ تو ایتھے انگریزی گدڑاں دا حال ویکھیا ہی، محمدی شیراں دی گل سن، ہائے ہائے جنہ دے بارے قلندر اقبال فرماؤندا اسلام کا زمانے میں سکہ بٹھا دیا، اسلام کا زمانے میں سکہ بٹھا دیا، اپنی مثال آپ ہیں یاران مصطفیٰ۔ او سجنا جیسے خالد بن ولید اپنے 12 ساتھیاں دے نال جدوں ادھروں فوج نکلی، سارے نوں فرمایا میں کوشش کر کے تے گورنر دے گھوڑے دے پیچھے اپنا گھوڑا لے جاواں گا، جڑیاں صفاں وچ فوج پہ نکل دی ہے انہاں وچ داخل ہویا جے، لیکن کوشش کر کے لینا وچوں نکل کے تے اس گورنر دے قریب میرے نال پہنچ جایا جے۔
او سجنا جدو ادھروں فوج نکلی انہاں 10,000 دے استقبال واسطے 20,000 دی فوج نکلی ہے ہن ادھر خالد بن ولید اپنے یاراں دے نال شامل ہو گئے تے جیسے لے ادھا میل رہندا سی اس نے خالد بن ولید اس گورنر دے پیچھے اپنا گھوڑا لے کے پہنچ گئے تے اگلی فوج دے ملن تو پہلو اگلی فوج سامنے نظر آن لگ پئی اتنی دیر اے پچھلے بھی او خالد بن ولید دی کنڈ پیچھے پہنچ گئے خالد بن ولید نے گھوڑے نو اڈی لائی گورنر دے گھوڑے دے برابر گھوڑا کیتے انج او دے گریبان تو پھڑیا ہے تے چک کے اپنے گھوڑے تے لمما پایا ہے تے نال اپنا خنجر کڈیا ہے اس گورنر دے گل تے چلایا ہے فرمان لگے در والے اوتھے ہی رک جاؤ ورنہ تہاڈا گورنر وڈ دیاں گا ہائے ہائے اینی دیر ہن جڑے نال 11 ساتھی سن انہاں نے انج گول گتیرے چ گھیرا چ پایا ہے تاکہ جیڑا بھی آن کے لڑے ساڈے نال پہلو لڑے خالد وال بعد وچ جاوے کیوں اس واسطے کہ خالد کول انہاں دے گورنر دی جان ہے ہن جیسے 30,000 دی فوج انہیں گول دائرہ بنا کے وچ میدان چ چھڑے ہے تے 4 چفیروں گھیر لیا ہے تاکہ گھوڑے سوار نس نہ سکن 4 چفیروں رستہ بند کر دیتا ہے خالد بن ولید سرکار نو جڑا ادھر روم ولو انہاں دا وڈیرا سپاہ سالار 10,000 دا آیا سی انہیں 30,000 دی کمانڈ سنبھال لئی او کہن لگیا خالد لڑو ساڈے نال فرمایا اسے واسطے ہی تے آئے ہائے توجہ ہے کہ نہیں یار حضرت سیدنا عبد الرحمن بن ابی بکر رضی اللہ تعالیٰ عنہ میدان چاہ گئے انہاں یاراں دے وچ سن سوچ ابو بکر دا پتر جتھے آیا کھلا ہے اوتھے کون کون ہون گے حضرت عبد الرحمن بن ابی بکر رضی اللہ تعالیٰ عنہ سرکار یہ درمیان وچ نکلے فرمایا آؤ جنے میرے نال لڑنا ہے اس سپاہ سالار نے اپنی فوج دے تکڑے تکڑے اللہ دے افسران دے وچوں ایک نو ٹوریا ہے ایک وار بھی عبد الرحمن بن ابی بکر دا نہیں چلیا سر دھڑ تو جدا ہو گیا ہے انہاں دوسرا بھیجا ہے انہاں پھر وار کیتا ہے دوسرا لگا گیا تیسرا آیا وہ بھی ماریا گیا چوتھا آیا ہے ماریا گیا پنجواں آیا ہے ماریا گیا 6واں 7واں 8واں 9واں جس لے 9 بندے قتل ہو گئے اس لے اسی پاس سالار سوچن لگے وہ کہن لگیا اے مسلمان جویں دا لڑ دے اگر ایک ایک کر کے بھیجدا رہیا میرا 30,000 ہی ماریا جانے خود نکلیا میدان چاہے دھیان کے اس نے جنگ کی تھی عبد الرحمن بن ابی بکر اتنے نال لڑن تو بعد تھک بھی چکے سن لیکن ہمت نہیں آ رہے کافی دیر تک گھنٹے انہاں دوواں دے درمیان جنگ ہوندی رہی کچھ زخم انہاں دے سپاہ سالار نو لگ گئے کچھ زخم عبد الرحمن بن ابی بکر نو بھی لگ گئے حتیٰ کہ خالد بن ولید دی نظر پئی انہاں دے سپاہ سالار نے ایک حملہ کیتا ہے عبد الرحمن بن ابی بکر نو تلوار پہ شانی تے لگ گئی جدوں خون نکلدا نظر آیا خالد بن ولید نے نعرہ تکبیر لائے انہاں دے گورنر دا سر اڑایا تے چک کے انہاں وال چلایا فرمایا خبردار مل کے حملہ کرو ابو بکر دے پتر دا وال بھی نہ کٹی جن دے آجے ہائے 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 زندہ باد توبہ اللہ تعالی معافی دے وے سونیا ادھر ویکھ
جدوں خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ سرکار اپنے یاراں دے نال فوراً عبد الرحمن کولے پہنچے، انہاں اپنے غلام نو فرمایا ہے، خالد نے فرمایا ابو بکر دے پتر دا خیال کرنا تیری ذمہ داری ہے، موت آوے تے مر جاویں پر ابو بکر دے پتر نو آنچ انہیں وچ سنبھالیا، پٹیاں شٹیاں لائیاں، ادھر انہاں نے گول گھیرا بنا کے عبد الرحمن دی حفاظت کر دیا، انہاں نے جنگ شروع کی تھی، عیسائیاں نے گھیرا تنگ کیتا ہے، 30,000 دا لشکر وہ سویر دے لڑن لگے، ظہر ہو گئی، ظہر گزری، اثر ہو گئی، اثر جیسے لے آ گئی، اس نے لڑدیاں حضور دے غلاماں نے ہاتھ شل ہو گئے، طاقت جواب دے گئی ہے، طاقت چھڑ گئی ہے، جس نے تھکن لگے خالد بن ولید فرماؤندے نے او نبی دے یارو روز کئی دے سو کاش کے میدان جنگ وچ موت آوے پاک نبی دے نام تے قتل ہو جائے، آج موقع میں بنا دیتا جے، خبردار قید نہیں ہونا، ہن انج سمجھو جو وقت قضا دا قریب لڑدے رہو تے اپنی جان آفرین دے سپرد کر دے رہو۔ نبی سرور دے یاراں دے اندر پھر ایک بار جذبہ امڑ آیا، پھر طاقت آ گئی، پھر جذبہ بیدار ہو جائے، او سجنا نبی سرور دے یار انہاں پھر سر توڑ لڑائی شروع چا کی تھی، حتیٰ کہ ایک پاسوں گرد اٹھ دی نظر آئی، نبی دے یاراں نے خالد بن ولید نو مخاطب کر کے فرمایا ہے، او کہنے لگے خالد لگ رہا ہے رومیاں دی امداد واسطے کوئی ہور بھی فوج آ رہی ہے، ہون امید ختم ہو گئی، ہون لڑیے تے جان۔ توجہ ہے کہ نہیں؟ ہائے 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 ہائے، خالد پاک فرماؤن لگے تے ہور کی چاہیے ہے، یہ جان ایویں نہیں جانی ہے، ایویں مرنا نہیں، ایویں بھی تے مر ہی جانا ہے نا، تو کیوں نہ ہوئے کہ رسول اللہ دے دشمن نو سزا دے کے تے اپنی جان نہ کافرن وڈ وڈ کے مریے، تاکہ کل قیامت دے دن رسول اللہ دے قرب وچ جگہ مل جاوے۔ جی میں ساڈے تاجدار گولڈا فرماؤندے نے کوئی زم زم دا اے پانی زم زم دا اے پانی جدی آقا تو واری دئیے، ایویں بیت جانی او جانی اے جدی مدنی تو واری دئیے، ایویں بیت جانی۔ دیکھو نبی سرور دے یار گویا کے جواب دے رہے نے، ساڈے تاجدار گولڈا فرماؤندے نے چٹے رنگ دا بادام ہو سی، چٹے رنگ دا بادامی ہو سی، آقا جی دے میں نوکر مویا مٹی وی غلام، غلام ہوشی جی دے میں نوکر مویا مٹی وی غلام۔
اللہ یا رسول اللہ یا علی زندہ باد یا سبحان سبحان اللہ بولو بولو ذرا ذوق نال سبحان اللہ ادھر دیکھو سجنا اتنی دیر او جڑے پاسوں دھول اڑ رہی سی اسی پاسوں رومیاں دے لشکر تے اچانک حملہ ہو گیا ہے صفاں چیر دے گئے چیر دیاں حضور دے یاراں تک آن پہنچے جدوں خالد بن ولید دی نظر پئی ابو عبیدہ پاک پورا لشکر اسلام لے کے چڑھائی کر چکے سن جیسے لے انہاں ادھر ادھر دی رومیاں نو ہٹا جائے سارے دن دے لڑن والے 12 مجاہدین انہاں نو بچا جائے گھیرے وچ لے کے ہن ابو عبیدہ نے خالد دے گھوڑے نال گھوڑا لایا ہے تیز پکڑ کے اودا سر سینے نال لایا ہے کہن لگیا خالد گھبرانا اللہ دی مدد آ گئی ہے خالد پاک دی اکھاں وچوں آنسو جاری ہو گئے ابو عبیدہ فرمان لگے جویں دلاسا دیندا ہے بھرا بھرا نو کہن لگے او خالدی ہن کیوں رونا ہے ہن تے جان بچ گئی ہے اگوں خالد بن ولید ابو عبیدہ نو ایک پیچھے دھک کے اپنے گھوڑے ال سیدھے ہو گئے فرماؤندے نے اے ابو عبیدہ جان دے ڈر تو کون پیارو دے میں تے اس گل تو پیارو نواں کہ اج 30,000 خالد اپنی جان پیش کیتی ہے لیکن لگدا ہے سائیاں نو قبول ہی نہیں جڑی اج بھی جان نہیں لگدا ہے مالکاں نو قبول ہی نہیں لگدا ہے آنکھاں نو قبول ہی نہیں جڑی اج بھی بچ گئی ہے ابو عبیدہ پاک فرماؤندے نے وہ جھلا گھبراؤندا کیوں ہے کیویں کہنا جو رسول اللہ دی بارگاہ وچ قبول ہی کوئی نہیں تینوں پتہ ہے سانو کنے بھیجا ہے فرمایا دس کنے بھیجیا ہی ابو عبیدہ پاک فرماؤندے نے فرمایا رات میں ستا سا مینوں خواب دے وچ اے پورا منظر وکھایا گیا ہے تے نال سید الانبیاء فرماؤندے نے فرمایا اٹھ ابو عبیدہ اللہ دی تلوار خطرے وچ تو بستر تے آرام پیا کرنا ہے لہذا میں اوتھے ہی اسی ویلے رات اٹھیا لشکر تیار کیتا ہے تے تیز قدمی دوڑا کے میں تینوں بچاون واسطے آیا کیونکہ رسول کریم تینوں بچاؤنا چاہتے نے کیونکہ تینوں رسول کریم نے فرمایا ہے خالد و سیف من سیوف اللہ خالد تے اللہ دیا تلواراں وچوں ایک تلوار ہے جے اے تلوار کوئی رب دا دشمن توڑ دے پھر رب دی شان تے ظاہر نہ ہوئی خبردار تو اللہ دی تلوار رب دا کوئی دشمن تلوار نہیں توڑ سکتا ہائے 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 ساڈا کلندر اقبال فرماؤندا ہے ذرا سن شعر ذوق نال سننا جملیاں تے لفظاں تے غور ہوے ساڈا کلندر اقبال ساڈا ضمیر بیدار کردیاں فرماؤندا ہے فرمایا اے مسلمان صاحب شمشیر تھا دنیا میں تو موجزن تیری رگوں میں تھا حمیت کا لہو تیری غیرت کا تقاضا ہے کہ اٹھ بیدار ہو
لب پہ پھر اللہ اکبر ہاتھ میں تلوار ہو، لب پہ پھر اللہ اکبر ہاتھ میں تلوار۔ او مسلماناں، وہ جڑے حال وچ تو کافر دے ظلم ستم برداشت کیتی انہیں انج دا تے تو ہے ہی نہیں سی۔ اقبال آخدا تیریاں رگاں دے وچ تے حمیت تے غیرت والا خون دوڑدا سی، کیویں دا بن گیا ٹھنڈے خون والا؟ وہ تیری غیرت دا تقاضا یہ نہیں ہے کہ کافر جو ظلم کیتی جاوے تو صحیح جا، تیری حمیت تے غیرت دا تقاضا یہ نہیں ہے کہ کافر عزتاں لٹے تے تو لٹائی جا، کافر مال لٹے تو لٹائی جا، کافر ایمان لٹے، عقیدے لٹے، اسلام دے عمل لٹے، تہذیب اسلامیہ لٹ لوے لٹائی جا، دین اسلام نو لٹن واسطے قرآن حکیم دے آداب لٹ لوے تے تو لٹائی جا۔ اگر کافر جناب لٹن تے آوے تے مسلماناں دیاں عورتاں جڑیاں پردے وچ چادر چار دیواری وچ او سونے نالوں زیادہ قدر پا کے بیٹھیاں سن، انہاں نو لوہے تو بھیڑا کرتے تے گلیاں بازاراں وچ رول دے وے کافر تے تو ایویں رلائی جا۔ خبردار، او انج دا تے تیرا خون ہی نہیں، انج دا تیرا مڈھ ہی نہیں، او انج دا تے تو ہے ہی نہیں۔ او آدھے وڈکیاں نو ویکھ، تیرے وڈکیاں وچ کوئی خالد بن ولید ہے، کوئی حیدر کرار ہے، کوئی پاک حسن تے پاک حسین ہے، او ادھر ویکھ کوئی ابو عبیدہ ہے، کوئی انج نبی سرور دے یاراں دے نام گندا جا، ہر ایک یار اپنی مثال آپ ہے۔ او تیرے وڈیرے او تے عمر بن عبدالعزیز نے، او تیرے وڈیرے او تے سلطان نور الدین سنگی نے، او تیرے وڈیرے تے سلطان صلاح الدین ایوبی نے، او تیرے وڈیرے محمود غزنوی نے، او تیرا وڈیرا ٹیپو سلطان ہے۔ کی بن گیا بھیڈاں وانگ جڑے پاسوں لاٹھی لے کے دھکدے جاندے نے اسے پاسے دھکیندا جانا ہے۔ نظام کفر دا چلاون تو آکھیں یس سر، تعلیم کفر دی پھیلاون تو آکھیں یس سر، اگوں تہذیب کفر دی تے بغیرتی بے حیائی کمینگی کرن تو آکھیں یس سر۔ او انج دا تیرا ضمیر ہی نہیں سی جھلا، او کوئی آدھے وڈیرے والیاں شفتاں بھی پیدا کر لے۔ قلندر فرماؤں ہے تجھے آبا سے اپنے کوئی نسبت ہو نہیں سکتی، تجھے آبا سے اپنے کوئی نسبت ہو نہیں سکتی، کہ تو گفتار وہ کردار، تو گفتار وہ کردار، تو ثابتی وہ سیارہ۔ ادھر ویکھو سجنوں، ادھر ویکھو، میں زیادہ لمبا نہیں کردا، گلا میرا سجیا سی، لیکن اے اللہ تعالی دا فضل ہے کہ اس مالک جینی دیر بلاونا ہے اسی بول دیاں رہنا ہے۔ اے اللہ تعالی دے فضل نال ہی نظام چلدا ہے، ورنہ اینی ایک میری جان ہے مینوں کئی ویلی تے ویکھتے آندے نے وہ دن ایڈا ایک پیر ہے پتہ نہیں کی چھڑو سی، لیکن اللہ تعالیٰ دے فضل نال بولی دا۔ ادھر ویکھو میں تھوڑا زیادہ وقت بھی نہیں لیندا، سویرے اٹھ کے آپا فجر دی نماز بھی پڑھنی ہے، جٹ آرام بھی جناب نے کرنا ہے۔ ادھر ویکھو اوے غلام ایاز بنیا ہے محمود دا، تے مثال دیتی ہے مولا روم نے، فرمایا اتھے پھر جسے آقا تے مالک دی واری آوے اتھے جان قربان کرنے دا موقع ہوئے تے اے نہ ہوئے کہ تو سوچی جاندا ہوئے ہن جان دیواں کہ نہ۔ فرمایا اوے نفس والا نام مراد اے آدھی میں تے آدھا پسند تے او مٹھا مٹھا ہپ ہپ تے کوڑا کوڑا تھو تھو والی گل نہ ہوئے۔ جیسے اللہ رسول دا حکم آ جاوے پھر اس لئے جان دینی پوے جان دے دے، مال دینا پوے مال دے دے، اولاد دینی پوے تے او بھی قربان کر دے، لیکن
ذرہ برابر بھی دل چ میل بھی نہ آوے کہ میں دے کی کھلوتا میرا کوئی احسان تے احسان ہو گیا دین تے، فرمایا نا یہ دین دا احسان ہے کہ تیرا قبول کر لیا سے. سمجھ آئیے؟ ادھر ویکھو تے او پیالہ وہ جڑا ہیرے تے جواہرات تے فلاں فلاں تے فلاں فلاں تے وہ دنیا دا نایاب پیالہ، وہ اصل وچ دنیا ہی نا مراد او دنیا دی چمک دمک سی جدا نفس قدردان سی، لیکن اس پیالے دے مالک دا قدردان صرف ایاز بنے ہیں. یعنی کی مطلب ہے وہ اے دنیا دی ہے روشنی تے ہے جناب ادھروں نعمتاں تے ادھروں فلانی شے تے ادھروں آرائش ادھروں آسائش ادھروں خوبصورتی ادھروں قیمتی ساز و سامان، یہ ساریاں چیزاں ویکھ کے جڑا پہنچیا سامان تک انہیں او دی قدر پہچان لئی، جڑا پہنچیا مال تک انہیں او دی قدر پہچان لئی، اور جڑا پہنچیا رشتہ داراں تک انہیں او دی قدر پہچان لئی. ایک ایاز ہوندا ہے جڑا کسے شے ال بھی نہیں ویکھدا، او کہندا ہے دنیا دا پیالہ ہے نا مراد اینو پہلے بھننا پینا ہے، اے نفس دا جڑا پیالہ ہے پہلے اینو بھننا پینا ہے تے اپنے آقا دے حکم تے چلنا پینا ہے. اور کوئی ایاز ورگا آوندا ہے جڑا رسول اللہ دا سچا غلام ہوندا ہے، وہ آکھدا ہے سونیا او میں سارے نفس دے پیالے بھن کے، کوئی فرید ورگا بولدا ہے حضور نفس دے سارے پیالے بھن دتے ہن صرف جناب دے حکم دا تابعدار ہاں، جو تساں فرماؤ گے میں عمل کرن واسطے تیار ہاں. سمجھ آئیے گل دی؟ تے او جڑے ہیرے جواہرات تے ایاز دا اس خاص ہیرے نو چگنا، فرمایا مولا روم سرکار نے فرمایا وہ انسانا وہ تینوں بتیریاں چیزاں جہاں دنیا دے وچ لبن گیاں، کسے نو بڈھی لب گئی تے اودے نال محبت ہو گئی، کسے نو بچے مل گئے تے اودے نال محبت ہو گئی، کسے نو جناب والدین نال پیار ہو گیا، کسے نو ادھرلے نال، کسے نو ادھرلے نال، رشتہ دار برادری سجن یار انہاں نال محبت تے لگاؤ ہو گیا. فرمایا اے سچا اوہی ہے جڑا دیون والے نال محبت کرے. پروردگار فرمودا قل ان كان آباؤكم وابناؤكم واخوانكم وازواجكم وعشيرتكم واموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها احب اليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين. آیت پاک دا ترجمہ سنو میں گل مقام. پروردگار فرماتا ہے قل اے محبوب فرما دو ان کان آباؤکم اگر ہو گئے تواڈے آبا و اجداد والدین و ابناؤکم اور اگر ہو گئے تواڈے اولاد و اخوانکم اور اگر ہو گئے تواڈے بہنا بھائی و ازواجکم اور اگر ہو گئیاں تواڈیاں بیویاں و عشیرتکم اور اگر ہو گئے تواڈے رشتہ دار و اموال اقترفتموها اور اگر ہو گئے اموال جڑے تسی جمع کر کے رکھ دے جے و تجارت تخشون کسادها اور اگر ہو گئی تواڈی تجارت جدے ضائع ہون دا تانوں بڑا ڈر لگیا رہندا ہے و مساکن ترضونها اور او گھر بار جڑے تساں اپنے پسند دے بنائے نے جڑے تانوں بڑے محبوب تے پیارے لگدے نے اپنی مرضی دے بنائے مکان جڑے تانوں لذت سرور تے سکون دیندے نے احب الیکم من اللہ ورسولہ. پروردگار نے فرمایا محبوب فرما دو اگر تانوں اے ساریاں چیزاں اللہ رسول نالوں پیاریاں ہو گئیاں یا انہاں وچوں کوئی ایک شے اللہ رسول
تے او دے دین نالوں زیادہ پیاری ہو گئی. یعنی کی مطلب ہے او سجنا رب العالمین فرمایا ہے، فرمایا اگر تانوں بیوی اللہ رسول تے دین تو پیاری ہو گئی، یعنی کی مطلب ہے ایک پاسوں اللہ رسول دا حکم آوے، دوسرے پاسوں بیوی دی فرمائش آوے. ہن فرمائش بیوی دی ول نہ ویکھی، اللہ رسول دے حکم ول ویکھی، تاں تو اللہ رسول نال پیار کرنا ہے. تے جے تو اللہ رسول دے حکم نو پیچھے چا سٹیا تے بختاں والی دا حکم من بیٹھا، پھر تو اللہ رسول نالوں ود پیار بڈھی نو کیتی کھلائے. اے نہیں اللہ رسول دے مقابلے وچ اگر اولاد دی فرمائش آ جاوے تے اللہ رسول دی تابعداری چھڑ کے جے تو اولاد دا تابعدار بنے گا پھر بھی رب تعالی دی ناراضگی ہے. اوے اگر تو رشتہ دار برادری بہنا برا مال دولت ہر پاسوں ایک شے اے دنیا دی آوے، دوسرے پاسوں پروردگار اس چیزاں دیون والے دی ذات ہوے، او رسول جے صدقے عطا فرماوندا ہے او دی ذات ہوے، او دین جدی برکت نال پروردگار حال عذاب تے قیامت نہیں بھیجدا. او سجنا جڑا انہاں نال گھٹ پیار کرے تے بیوی مال متا رشتہ دار برادری ماں پیو بہنا برا تے اولاد دے نال ود پیار کرے گا، پروردگار فرماؤندا ہے فتربصوا پھر انتظار کریا جے حتی یأتی اللہ بامرہ، حتی کہ اللہ اپنا عذاب لے آوے، بھاوے جلدی لے آوے بھاوے دیر نال لے آوے، رب اپنا عذاب ہی لے آوے گا. کنا ہوتے مک گئے. بزرگوں معذرت نال میں امید تے ہے کوئی نہیں کہ پیسے نو ویکھتے بولاں گا، میں تے ایویں دا ہاں کہ مقصد پورا ہویا ہے کہ نہیں. جتنی دیر میں مکھن کڈ کے اگے نہیں رکھاں گا اونی دیر میں جان نہیں چھڈاں گا، جنے جانا ہوے ٹر جاوے. ویسے میں اگے کہہ چکا کہ میں گل ختم کرن لگیا، اگر تساں جلدی نہ کر دے تے صرف 5 منٹ اڈیک لیندے نا تے گل مک چلی سی، لیکن اے وچ تساں نہ بول دے تے ذرا بدمزگی نہیں سی ہونی. ادھر ویکھو، ویسے بھی اساں ڈاڈھا جاننے آ اس قوم نو، جس قوم دیاں لگیاں کسی ہور پاسے ہون دین دی قدر تے انہاں دے وچ اے جی رہندی ہے. خیر میں گل مکاونا. ادھر ویکھو سجنوں، ہن اللہ تعالی نے کی فرمایا؟ فرمایا جے اگر اللہ رسول نالوں زیادہ محبت تانوں ہو گئی انہاں دنیا دیاں چیزاں نال، اے ہن اصل گلاں نفس دے خلاف نے. جنہیں اے سن لئی نا سمجھو او کوئی حضور دی محبت دا طلبگار ہے، تے جڑا اے دے وچ چڑھ گیا نا، پچھلی تقریر تے نفس دے خلاف ہے ہی نہیں سی، پچھلی گل تے کوئی نفس دے خلاف کیتی ہی نہیں. فقیراں دا تے کم اے ہوندا ہے کہ پہلو او تیار کردے نے کہ اگلا پچا جاوے، پھر نفس دے اوتے ضرب لاؤندے نے تاکہ نفس او جھکے تے روح تازہ ہوے. اساں فقیراں دے سبق لین والے لوگ ہاں، سانو کی لگے مولویاں دیاں تقریراں خطیباں دیاں خطابتاں نال. ادھر ویکھو ہن فرمایا اگر اللہ رسول دے نال زیادہ محبت کرو گے، یعنی کی مطلب ہے؟ وہ جتھے مقابلے وچ حکم مثال دے طور تے بختاں والی آکھدی مینوں ٹی وی لیا دے میں فلماں ویکھنیاں نے، تو باہر نکلیا ہونا ہے تے چلو پچھوں میں کنجراں نال ہی دل لائی رکھاں دی. تے دوسرے پاسوں اللہ تعالی وہ فرماؤں ہے خبردار بے حیائی فواشی دے نیڑے نہ جایا جے. ہون جن نے منی بڈھی دی تے رب دی نہ منی، انہیں پیار رب نال رسول نال زیادہ کیتا ہے یا بڈھی نال؟ ہیں یہ اللہ دے حکم دے مقابلے چ حکم ہے. ادھر ویکھو اولاد آکھے ابا
مینوں موبائل لے تے دیویں نا 60-70 ہزار والا، میں اندے اوتے چلو جیسے ویلا ہویا کرساں، کوئی گیماں کھیڈاں گا، کوئی ادے اوتے کجریاں ویکھاں گا، کوئی جناب فلانا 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 کراں گا۔ تے ابے آکھیا بھئی ٹھیک ہے، ہن پتر آکھدا ہے پیا، حالانکہ انہوں پتہ ہے کہ اللہ رسول فرمایا ہے برائی بے حیائی دے نیڑے نہیں جانا۔ یہ گندیاں چیزاں نے جدے اوتے پتہ نہیں زنا بدکاری تو لے کے کی گند پیا ہے، جدے اوتے انج دیاں گندیاں فلماں پیاں نے۔ ادھر ویکھیا جے یا گھر مسلمان دا ہے تے ٹی وی پہ چلدا ہے، تے یا جیب مسلمان دی ہے تے اے دے وچوں کڈھیا اس تے سامنے رکھیا ہے، کناں نوں لائی اس لپی وچ لائی اس انڈیا دی فلم تے بھاویں پاکستان دے کنجراں دی فلم لا کے تے ویکھن ڈیا ہے، تے وچ ہن جڑا ہندو بنیا کھلا ہے او بھج تے وڑدا ہے مندر نوں، تے مندر وچ وڑ کے تے ٹل کھڑکاوندا لگاوندا ہے تے کردا ہی رام رام رام۔ ہن گھر بھی مسلمان دا، پیسے لگے بھی مسلمان دے، تے وچ کی ہو رہا ہے؟ وہ یار مسلمانوں مینوں صرف ہاتھ بنی کھڑا ناراض نہ ہو گیا، یہ تے میری مقصد گلاں سن جنہ واسطے میں اینا تیار کیتا ہے تانوں۔ ادھر ویکھو میں صرف ہاتھ جوڑ کے جناب کو بھی انی گل پوچھنا، کیا مسلمان دے گھر یا مسلمان دے کان وچ اللہ اللہ دا ذکر سنی جنا چاہیدا سی یا رام رام دا؟ تے کتھے اپڑ گئے حالے اللہ رسول دے عاشق ہیں؟ توجہ فرمائیے یا کوئی نہیں؟ میرے کولے بھاجی نہ جھوٹے جنت دے ٹکٹ نے تے نہ میرے کولے عشق دے سٹمپ نے۔ میں تے جناب او کی ہن سدے نے نا مراد نو سٹمپ او مور ہاں عشق دی مور لا دتی تے آکھیا بندہ جا تو عاشق ہے۔ او سجنا ادھر ویکھ میرے کول سیدھی سیدھی دین دی گل ہے تے حقیقت دا شیشہ ہے جڑا میں اپنے نفس اگے بھی پیش کرنا تے تواڈے نفوس دے اگے بھی پیش کرنا۔ او سجنوں رسول اللہ دی غلامی دے وچ تے مال جان تے اولاد تے تن تے ہر ایک شے او وارن دا حکم ہے، جڑا نہ وارے او سرکش غلام ہے، او دا کوئی مول نہیں، کوئی قدر نہیں، کوئی خریدار بھی نہیں۔ اسی کیویں دے غلام رسول اللہ دے بنے کھڑے ہیں جے سال وچ ایک وارا میلاد تے کر لیا ہے، لیکن پورا سال شیطان نو راضی کیتا، ساڈے گھراں وچ فلماں چلدیاں رہیاں، پورا سال شیطان نو اساں راضی کیتا، ساڈیاں بچیاں بے پردہ پھردیاں رہیاں، پورا سال اسی شیطان نو راضی کیتا، ساڈے منڈے گاندے رہے تے نچدے رہے تے خودو کھونڈیاں لے تے کھیڈدے رہے، پورا سال اسی شیطان نو راضی کیتا۔ ایک دیہار میلاد والے دا ذکر کرتے کی عاشقی دا سرٹیفکیٹ لب جائے گا، لیکن دکھ دی گل ہے خدا دی قسم ہے او ملا جڑا آندا ہے تو تانوں تقریر سناوندا ہے، تہاڈا ذوق پورا ہوندا ہے ٹھیک ہے، لیکن نفس دے خلاف گل کر کے تانوں چھیڑدا نہیں، تہاڈے پیسے تے نظر رکھدا ہے۔ اساں فقیراں دے بال ہیں، ساڈی نظر پیسے تے نہیں، اس جیب دے پیچھوں پے دل اُتے جاندی ہے کہ دل کیڑے پاسے چلے ہے۔ ایمانداری نال صرف نہ ایک دن دا صرف تسی گھر جا کے اندازہ لا لویا جے کہ اج دے دن وچ اساں اللہ تے او دے رسول او دے دین دیاں کتنیاں نافرمانیاں کیتیاں، اور اج دے دن وچ کتنے فرائض تے واجبات پورے کیتے نے، کتنے احکامات الہیہ دے اوتے اساں عمل کیتا ہے۔ صرف ایک دن دا لکھ لویا جے تے شام نو او دا نتیجہ کڈ کے ویکھیا جے کہ اپنی ساری زندگی میری بھی بگی آن لگی ہے، تہاڈیاں بھی وڈیرے بزرگاں دیاں آ گئیاں، باقیاں دیاں مگروں آ جان گیاں۔ ادھر ویکھ انی زندگی اسی کی کر کے گزار بیٹھے، صرف مال کماون تے لا دتی، دنیا دی دولت دنیا دا جناب جڑا ہے او جاہو جلال، اچھے مکان، اچھی گڈی، کوٹھی، بنگلہ، فلاں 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 فلاں، اسی چکر وچ دیاں پتر انگریز دی تہذیب تے چل دیا ہوئے آج ساڈیاں بیٹیاں بے پردہ ہو گئیاں، بیٹے ساڈے پینٹاں پا کے تے جناب جڑا ادھ ننگے بازاراں تو لے کے تے گھراں تک ماں دے اگے بھی اوویں ہی کھڑے نے۔ اندازہ کر جدوں اے تہذیب اے کندی تہذیب ہے؟ کوئی ساڈی تہذیب ہے؟ چلو آکھو بھی پنجاب وچ رہن والے تے پنجابیاں دی تہذیب ہے نا، پاکستان وچ رہن والے تے کوئی نویں پاکستان قوم تیار ہو رہی ہے لہذا اے اس دی تہذیب نا، اے کندی انگریز اہل یورپ دی، تے ایتھے والےاں نوں کی گڑا پے گیا ہے؟ کادے واسطے وضع میں تم ہو نصارہ تو تمدن میں ہنود، کیا یہ مسلمان ہیں جنہیں دیکھ کے شرمائیں یہود؟ ساڈا اقبال کہندا ہے او مسلمانوں یہ فکر بیدار کرنا ہی ساڈا مقصد ہے۔ صرف اپنے عقل نال سوچ، میڈیا تے سوشل میڈیا دے پھیلائے ہوئے دجل تے فریب نہ ویکھ، بلکہ
اللہ رسول تے او دی ذات مقدسہ دے فرامین الویخ تے ایک دن دا صرف اندازہ کر کہ تو پایا کیے تے کھویا کیے. نتیجہ تینوں آخری جملے تے باہو سلطان دا شیر. میرا سلام بولو ذرا ذوق نال سبحان اللہ. نتیجہ تینوں یہ ہوئی نکلے گا کہ میں حسن دے کے روڑ لیو تینوں دتا کسے دلاسا ہوں عمر بندے دی گزری و گزری عمر بندے دی گزری او جویں پانی وچ پتا سا ہوں سوڑی سامی تینوں سٹ گتے جتھے پرت نہ سکسے پاسا ہوں مالکی تیتھوں لیکھا منگسی باہو رتی گھٹنا ماسا مصطفیٰ